سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله مولانا العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما یا رب صلی وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم. تمام حضرات محبت عقیدت دے ساتھ حضور علیہ السلام درود شریف پڑھیں. اللہم صلی اللہ میرے معزز محترم علماء کرام اور عزیز سامعین حضرات السلام علیکم. میرے لیے سعادت کی بات ہے کہ جامعہ عبداللہ بن مسعود کے اجتماع میں حاضری کا موقع ملا. قرآن ایک دیانت والی کتاب ہے اور اس قرآن کو بھیجن والا بھی دیانت والا اور جیڑا فرشتہ لے کے آیا ہے وہ فرشتہ بھی دیانت والا. توجہ. اور جس نبی دے قلب اطہر تے کتاب آئی وہ بھی بولو نا یار دیانت والا. اور آقا انعامدار صلی اللہ علیہ وسلم نے اگر جنہاں نو پڑھ کر سنائی ہے تے جنہاں نے کنہ نال سنی سن کے اپنے سینے دے اندر سجایا او صحابہ بھی دیانت والے. اور جنہاں نو میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ قرآن لکھو او معاویہ بھی دیانت والا. اس قرآن نو لکھن والے بھی دیانت والے. یا اور کہنا اللہ پاک ہے قرآن پاک ہے. اس قرآن نو لیڑا فرشتہ لے کے آیا او فرشتہ بھی پاک ہے. تے جس دے قلب اطہر تے کتاب آئی ہے او دی صورت بھی پاک او دی سیرت بھی پاک او دا کردار بھی پاک او دی گفتار بھی پاک
اٹھنا بھی پاک، آقا دا بیٹھنا بھی پاک، آقا دا کھانا بھی پاک، آقا دا پینا بھی پاک، آقا دا مسکرانا بھی پاک، آقا دا رونا بھی پاک، آقا دا معراج بھی پاک، آقا دا مزاج بھی پاک، آقا دا کلام بھی پاک، آقا دا قرآن بھی پاک، آقا دا پیغام بھی پاک، آقا دا زبان بھی پاک، آقا دا پسینہ بھی پاک، آقا دا مدینہ بھی پاک، آقا دا مکہ بھی پاک، آپ دا آسا بھی پاک، آپ دی نالین بھی پاک، نالین دے نال لگ جان والی مٹی دے ذرات بھی پاک نے، اور جنہوں میرے نبی نے مصلی دیتا ہے او بھی پاک، تے جڑے پچھے کھڑے نے او بھی پاک نے۔ قرآن پاک ہے، اللہ بھی پاک ہے، جڑا فرشتہ لے کے آیا او بھی پاک ہے، جس دے قلب اتھر تے آئیے او بھی پاک ہے۔ تسی سمجھدار عقل مند لوگ بیٹھے ہو، تسی قرآن چکو گے پہلے کی کرو گے؟ ناراض بیٹھے ہو، بلند آواز نہ، وضو کرو گے تو وضو پہلے طہارت کرو گے، تو بعد کہو کہ بھائی ہوں میں پاک ہو گیا، اس قرآن میں چاہ سکتا، معلوم ہویا نہ پاک اس قرآن نہیں چک سکتا، نہ پاک اس قرآن نہیں چک سکتا، پہلے وضو کرے گا پھر قرآن چکے گا، اس 30 پارے والے قرآن چکن والا بھی پاک ہے، تے جڑا صاحب قرآن چک لوے وہ ابو بکر بھی پاک ہے۔ میں انتہائی اختصار دے نال اپنی گفتگو ختم کراں۔ آقا انعامدار صلی اللہ علیہ وسلم اج آقا غمگین بیٹھے نے، اللہ فرما دینے جبرائیل جا میرے سونے رسول کول تے جا کے پوچھنا جو کیوں پریشان ہے۔ حضرت جبریل کہندے نے یا اللہ توانو تے پتہ ہے تواڈا سونا رسول کس وجہ تو پریشان ہے۔ اللہ فرما دینے جبرائیل مینوں تے پتہ ہے پر تینوں نہیں پتہ۔ حضرت جبریل آ گئے کہندے نے سونیا بلند آواز نال، حضرت جبریل کہندے نے سونیا تسی تے کدی کنڈیاں تے ٹر کے بھی پریشان نہیں ہوئے، اج کیوں پریشان ہو؟ آقا فرما دینے جبرائیل میں اپنی ذات واسطے پریشان نہیں، میں قرآن واسطے پریشان ہوں۔ اللہ نے حضرت موسیٰ نو تورات عطا کی تھی، حضرت موسیٰ دنیا تو چلے گئے، پچھو قوم نے تورات نو تبدیل کر دیتا۔ اللہ نے حضرت عیسیٰ نو انجیل عطا کی تھی، حضرت عیسیٰ آسمان تے چلے گئے نے، پچھو قوم نے انجیل نو تبدیل کر دیتا۔ اللہ نے حضرت داؤد نو زبور عطا کی تھی، حضرت زبور بھی حضرت داؤد بھی چلے گئے، پچھو قوم نے زبور نو تبدیل کر دیتا۔ میں اللہ دا آخری رسول میرے بعد نبی کوئی نہیں، میرے قرآن دا کی بنے گا؟ اللہ فرما دینے سونے پریشان نہ ہو، انجیل کتاب ہے، تورات کتاب ہے، زبور کتاب ہے، اے قرآن کتاب اللہ بھی ہے، کلام اللہ بھی ہے۔ اللہ اج کوئی بچہ پریشان ہوئے ماں تسلی دین دیئے، کوئی مرید پریشان ہوئے پیر تسلی دین دائے، کوئی نوکر پریشان ہوئے سردار تسلی دین دائے، صدیق پریشان ہوئے آقا تسلی دین دینے، جے آقا پریشان ہون تے خود خدا تسلیاں دین دائے۔ اللہ تسلیاں دے کے کہندہ ہونے سونے گھبرانا نہیں، اے نبی تیری خاطر میں رحمت لوٹا
شفا نصیب فرما دیوی اے نبی تیری خاطر بلند آواز نال اے نبی تیری خاطر میرا دوں گا اے نبی تیری خاطر اور امت کا غم تجھے کس لیے لگا ہے میرے حبیب اپنا تم بتا دینا اپنا تم بتا خاطر میں رحمت لوٹا دوں گا مانگا تو نے جو مجھ سے اور موسیٰ جو کلام کرے وادیوں میں چھپ چھپ کر موسیٰ جو کلام کرے وادیوں میں چھپ چھپ کر لاما کا پہ تم آنا لاما کا پہ تم آنا پردے سب ہٹا دوں گا اے نبی تیری خاطر میں رحمت لوٹا دوں گا یا کسی کو سانپ ڈسے گر کسی کی آنکھ دکھے یا کسی کو سانپ ڈسے لو آپ تم لگا دینا لو آپ تم لگا دینا اس کو میں شفا دوں گا اے نبی تیری خاطر اللہ فرماتے نے سونے پریشان نہیں ہونا اے جڑی میں تیرے اتے کتاب نازل کیتی ہے اس دے اندر حضرت آدم دی تخلیق دا ذکر قرآن دے اندر حضرت آدم نو اللہ نے فرشتیاں دے سامنے پیش کیتا ذکر قرآن دے اندر فرشتیاں نے سجدہ کیتا ذکر قرآن دے اندر کس نے سجدہ نہیں کیتا اللہ نے کی سزا دیتی ذکر قرآن دے اندر حضرت نوح دی کشتی دا ذکر قرآن دے اندر حضرت نوح نے کشتی کی میں بنائی ذکر قرآن دے اندر حضرت نوح دی کشتی نو کنارے کی میں لگایا ذکر قرآن دے اندر حضرت یونس دا ذکر قرآن دے اندر حضرت یونس مچھلی دے پیٹ جکی میں گئے ذکر قرآن دے اندر حضرت یونس مچھلی دے پیٹ جکی ذکر کرتے رہے ذکر قرآن دے اندر حضرت یونس مچھلی دے پیٹ جو مار کی میں آئے ذکر قرآن دے اندر حضرت ابراہیم دا ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے باپ نال مناظرہ کیتا ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے چاند دے پجاری نال مناظرہ کیتا ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے آگ دے پجاری نال مناظرہ کیتا ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے نمرود نال مناظرہ کیتا ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے پتاں دا کی حال کیتا ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے نمرود نال مناظرہ کیتا ذکر قرآن دے اندر قوم نے کی سزا مقرر کیتی ذکر قرآن دے اندر اللہ نے حضرت ابراہیم نو آگے چوکی میں بچایا ذکر قرآن دے اندر بلند آواز نال حضرت ابراہیم آگے چوبار کی میں آئی ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے بیٹا کی میں منگیا ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے اللہ نو حضرت ابراہیم نو اللہ نے بیٹا کی میں دیتا ذکر قرآن دے اندر اللہ نے حضرت ابراہیم نو کنا امتحانات دے اندر ڈالیا ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے کیویں پاس کیتے ذکر قرآن دے اندر حضرت ابراہیم نے بیت اللہ تعمیر کیتا ذکر قرآن دے اندر حضرت ایوب دا ذکر قرآن دے اندر حضرت ایوب نو بیماری کی میں لگی ذکر قرآن دے اندر حضرت
ایوب نے صبر میں کیتا ذکر قرآن دے اندر حضرت زکریا دی نبوت دا ذکر قرآن دے اندر حضرت مریم دی سیرت دا ذکر قرآن دے اندر حضرت زکریا شام نو واپس گھر آئے نے حضرت مریم دے سامنے بے موسم پھل ویکھے اوتھے کھڑے ہو کے دل وچ کی سوچیا ذکر قرآن دے اندر رات نو پنڈی لا کے پتر کے کولوں منگیا ذکر قرآن دے اندر حضرت مریم دی سیرت دا ذکر قرآن دے اندر حضرت عیسیٰ دی ولادت دا ذکر قرآن دے اندر حضرت مریم نے قوم دے کیا الزام لگایا ذکر قرآن دے اندر حضرت عیسیٰ نے ماں دی گواہی کی میں دیتی ذکر قرآن دے اندر اے کونے نو آمنہ دا لال کہندے نے آپ دے چہرے دا ذکر قرآن دے اندر آپ دی زلفاں دا ذکر قرآن دے اندر آپ دی اکھاں دا ذکر قرآن دے اندر آپ دے سینے دا ذکر قرآن دے اندر آپ دی یتیمی دا ذکر قرآن دے اندر آپ دی ختم نبوت دا ذکر قرآن دے اندر اولین دا علوم قرآن دے اندر آخرین دا علوم قرآن دے اندر اللہ نے ساری کائنات نو اکٹھا کر کے قرآن دے اندر رکھیا ہے تو اس قرآن نو محمد سینے دے وچ رکھیا ہے اس محمد نو اما عائشہ دے حجرے مدینے جو رکھیا ہے زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی سو گئے داستان کہتے کہتے زندگی باقی ملاقات باقی السلام علیکم ورحمۃ اللہ ماشاءاللہ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ یہ تھے نوجوان عالم دین حضرت مولانا حسین احمد عثمانی صاحب دامت برکاتہم العالیہ جو خطیب ایشیا و یورپ حضرت مولانا شبیر احمد عثمانی